الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه وأزواجه وبناته وأولاده وأهل بيته وأولياء الله وعلماء أمته أجمعين. ونشهد أن لا إله إلا الله لا خالق إلا الله لا مالك إلا الله لا ناصر إلا الله لا معبود إلا الله لا مسجود إلا الله لا مقصود إلا الله لا موجود إلا الله. ونشهد أن سيدنا ومولانا وأعلانا وبالانا وأكملنا وأجملنا وأفضلنا وأشرفنا وأطيبنا ومحبوبنا وطبيبنا وشفيعنا محمدًا عبده ورسوله وخاتم النبيين والمرسلين. اللهم صل على محمد وعلى آل محمد. اللهم صل على بلد محمد في البلاد. اللهم صل على جسد محمد في الأجساد. اللهم صل على روح محمد في الأرواح. اللهم صل على اسم محمد في الأسماء. اللهم صل على قبر محمد في القبور. اللهم صل على صدر محمد في الصدور. اللهم صل على نور محمد في الأنوار. یا ربی صلی وسلم دائما ابدا
على حبيبك خير الخلق كلهم رب زدني علما ورب زدني علما ورب زدني علما. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا. صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم. ثنا گو پتا پتا ہے خدایا دم بدم تیرا. ثنا گو پتا پتا ہے خدایا دم بدم تیرا. زمین و آسماں تیرے موجود و عدم تیرا. تیرا کھا کر جو تیرا شکوہ کرے یا رب، تیرا کھا کر جو تیرا شکوہ کرے یا رب، تعجب ہے کہ ان پر بھی رہے لطف و کرم تیرا. یا الہی ہم میں پھر صدیق سا ایمان پیدا کر. یا الہی ہم میں پھر صدیق سا ایمان پیدا کر، اور عمر فاروق سا کوئی جری انسان پیدا کر. رگے تعریف کٹ جائے دم عثمان پیدا کر. علی المرتضیٰ شیر خدا کی آن پیدا کر. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. برادران اسلام، محترم مکرم سامعین حضرات،
اج ساڈے معاشرے دے اندر ساڈے ماحول اور ساڈی سوسائٹی دے اندر جتھے ہور بہت ساریاں برائیاں پیدا ہو چکیاں نے، اوتھے یہ بھی بہت بڑی برائی ہے کہ ساڈیاں دلاں چوں ماں باپ دا مقام، ماں باپ دا ادب وہ اج ختم ہوندا جا رہا ہے۔ اج والدین دے نال اچھا سلوک نہیں کیتا جا رہا۔ یہ وجہ ہے کہ ہر گھر دے اندر پریشانی، ہر گھر دے اندر دکھاں دا انبار موجود ہے۔ قرآن مجید و فرقان حمید اللہ پاک دی اس مقدس کتاب دا 15واں سپارہ اور سورت بنی اسرائیل دیاں جڑیاں مبارک آیتاں تساں حضرات دی خدمت دے اندر تلاوت کیتیاں نے، ان آیتاں دے اندر اللہ تبارک و تعالی نے ماں باپ دا مقام اور ماں باپ دی شان بیان فرمائی ہے۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تعالیٰ مینوں شرح صدر دے نال اس آیت کریمہ دی روشنی دے اندر سچیاں تے سچیاں تے کھریاں گلاں کرن دی توفیق عطا فرمائے۔ قرآن مجید دی اس آیت کریمہ دے اندر اللہ پاک ارشاد فرما رہے ہیں کہ واقع زوار ربو کا، کہ اے کائنات والے ہو، تھوڑے رب نے فیصلہ کر چھڑیا۔ فیصلہ وہ بھی رب دا۔ اج دنیا دے اندر اگر کوئی جج فیصلہ کرے یا کوئی عدالت فیصلہ کرے، اگر اس فیصلے نو کوئی نہ منے تے او دے تے توہین عدالت والا قانون جاری ہوندا ہے۔ اگر کوئی کسے جج دا، وزیر اعظم دا، صدر دا، کسے افسر دا اگر کوئی فیصلہ نہ منے
تے پھر پاکستان دا بھی قانون ہے اور پاکستان تو علاوہ دوجے ملکاں دا بھی یہ قانون ہے کہ او دے تے توہین عدالت لگ دی ہے اور پھر اس نو سزا دیتی جاندی ہے جیڑا کسے جج دا فیصلہ نہ منے۔ پر اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمایا وَقَضَىٰ رَبُّكَ، اے فیصلہ تھوڑے رب دا فیصلہ ہے۔ ایک ہے دنیا والیاں دا فیصلہ اور ایک ہے عرش والے رب دا فیصلہ۔ جیڑا کوئی دنیا دی عدالت دا فیصلہ نہ مننے وہ بھی مجرم، تے جیڑا رب دا فیصلہ نہ مننے وہ بھی مجرم۔ جیڑا کسے جج دا فیصلہ نہ مننے انہوں جیل وچ جانا پیندا ہے، تے جیڑا رب دا فیصلہ نہ مننے انہوں پھر جہنم دے اندر جانا پوے گا۔ اللہ فرماتے ہیں وَقَضَىٰ رَبُّكَ، کہ تھوڑے رب نے دو فیصلے کیتے ہیں۔ پہلا فیصلہ اللہ تعبدوا الا ایاہ، اللہ فرماندے جے جدوں تک دنیا وچ رہنا ہے رب نو صرف کلے ہی مننا ہے، نہ کوئی او دی ذات وچ شریک ہے تے نہ کوئی او دیاں صفتاں دے اندر شریک ہے، او وحدہ لا شریک ہے۔ یعنی ساری کائنات دا خالق تے مالک اللہ، تے نال اے عقیدہ بنانا پوے گا کہ ہے اللہ تے نال کلا، وہ اکیلا ہے، او دے نال ہور کوئی شریک نہیں، نہ کوئی او دی عبادت دے اندر شریک ہے۔ نبیاں دا، ولیاں دا، غوثاں دا، قطباں دا بڑا اچھا مقام ہے، بڑی اچھی شان، لیکن کوئی نبی، کوئی ولی، کوئی غوث، کوئی قطب نہ اللہ دی ذات دے اندر شریک ہے، نہ اللہ دیاں صفتاں دے اندر شریک ہے۔ الا ایاہ، رب دا پہلا فیصلہ کہ عبادت کرنی ہے تو صرف میری کرنی ہے، یعنی اللہ تو علاوہ معبود اور کوئی نہیں، رب تو علاوہ مسجود بھی کوئی نہیں، او دے تو علاوہ علام الغیوب بھی کوئی نہیں، تے او دے تو علاوہ ہر جگہ موجود بھی کوئی نہیں۔ یہ صفتاں صرف رب دیاں۔ اللہ فرماتے ہیں میرے آ بندیا، ایک ہے خالق تے ایک ہے والد۔
خالق بھی کلا تے والد بھی کلا۔ جے رب بہتے ہون اے گل بھی چنگی نہیں، جے باپ بہتے ہون اے گل بھی چنگی نہیں۔ رب بھی کلا، باپ بھی کلا۔ جیڑا رب نو کلا مندا ہے او یو مومن ہے، تے جیدا باپ بھی کلا ہووے او یو حلالی ہوندا ہے۔ اللہ فرماتے ہیں اللہ تعبدو الا ایاہ، اے کائنات والیو مینوں صرف کلا مننا ہے، میری ذات دے اندر بھی کوئی شریک نہیں تے میریاں صفتاں دے اندر بھی کوئی شریک نہیں۔ پاویں تھانوں برف دیاں بلاکاں تے لٹا دتا جاوے پھر بھی ایو کہنا ہے کہ اللہ کلا، اللہ کلا ہے، وہ دے نال ہور کوئی نہیں۔ اے دیکھو نا امام الاولیاء حضرت مولانا احمد علی لاہوری رحمت اللہ علیہ بہت بڑے اللہ دے ولی گزرے۔ کون لاہوری ساڈے تک قرآن دیاں تفسیراں پہنچان والا، کون لاہوری ساڈے تک قرآن دیاں تفسیراں دے موتی بکھیرن والا، کون لاہوری ولایت اور تصوف دی پہچان کران والا، کون لاہوری اے ساڈے تک درس قرآن دے خزانے پہنچان والا۔ مولانا احمد علی لاہوری نو انگریز نے گرفتار کر لیا، برف دیاں بلاکاں تے لٹا چھڈیا۔ کئی گھنٹیاں تو بعد جدوں برف دے بلاکاں تو اٹھایا، افسر دے سامنے پیش کیتا گیا۔ افسر کہن لگیا احمد علی لاہوری تیرا جسم تے ہن ٹھر گیا ہوئے گا، ٹھنڈا ہو گیا ہوئے گا، پر مولانا احمد علی لاہوری نے فرمایا او فرنگی سامراج، اگرچہ اے میرا وجود برف دے بلاک تے لٹن دی وجہ دے نال سرد ہو گیا جے، پر میرا ایمان پہلے تو زیادہ گرم ہو گیا۔ جسم تے ٹھنڈا ہو گیا پر ایمان پہلے تو زیادہ گرم ہو گیا۔ اللہ فرماندے پاویں برف دیاں بلاکاں تے لٹا دتا جاوے اے یو کہنا ہے کہ اللہ کلا، پاویں تھانوں بلال وانگو اگ دیاں انگاریاں تے لٹا دتا جاوے اے یو کہنا ہے کہ اللہ کلا، پاویں ابلدے ہوئے تیل دے اندر تڑپا دتا جاوے اے یو کہنا ہے کہ اللہ کلا، پاویں تواڈیاں ہتھاں دے اندر ہتھ کڑیاں آ جان، پیراں دے اندر بیڑیاں آ جان، ہر قسم دا ظلم، ہر قسم دا دکھ، ہر قسم دی مصیبت تے پریشانی برداشت کر لو، پر ایو کہنا ہے کہ اللہ کلا۔ اے اللہ دا پہلا فیصلہ کہ اللہ کلا۔ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ اللہ تعبدو الا ایاہ، اے کائنات والیو تواڈے رب نے فیصلہ کر دیتا ہے کہ او دی ذات دے اندر بھی کوئی شریک نہیں تے او دیاں صفتاں دے اندر بھی کوئی شریک نہیں۔ ایک دفعہ حضور صلی اللہ علیہ وسلم بیٹھے ہوئے سن، ایک صحابی رسول آپ دی خدمت وچ حاضر ہوئے، آ کے عرض کر دینے کملی والیا میں باہر دیا ملکاں دا دورہ کر کے آیا، میں اتھے ایک عجیب منظر ویکھیا۔ میرے آقا نے فرمایا کی ویکھیا؟ عرض کیتی آقا میں ویکھیا کہ اتھوں دی رعایا، اتھوں دے لوگ باہر دے ملکاں دے رہن والے اپنے بادشاہ دے سامنے تعظیمی سجدہ کر دینے،
تے میرے دل وچ خیال آیا کہ ساڈے نبی دی شان تے بڑی اچھی ہے، کیونکہ اگر بادشاہاں نو بادشاہی ملی ہے ساڈے نبی دا صدقہ ہے، اگر انہاں نو اقتدار ملیا ساڈے نبی دا صدقہ، اگر انہاں نو حکومت ملی ہے ساڈے نبی دا صدقہ، اگر کسے دنو سرمایہ دار نو سرمایہ ملیا ہے وہ بھی ساڈے نبی دا صدقہ، اگر کسے جاگیردار نو جاگیراں ملیاں وہ بھی ساڈے نبی دا صدقہ ہے، اگر کسے کول فوج ہے، کسے کول پولیس ہے، اگر کسے کول کوئی حکمرانی ہے ساڈے نبی دا صدقہ ہے۔ ساڈے نبی دی شان تے بڑی اچھی ہے تے میں دل وچ خیال کیتا ہے کملی والیا جی میں او لوگ اپنے بادشاہاں دے سامنے تعظیمی سجدہ کر دینے، سانو اجازت دیو اسی بھی تھانو تعظیمی سجدہ کر لئیے۔ اس صحابی نے آ کے اجازت منگی۔ جدوں میرے نبی نے ایک گل سنی تے متھے تے وٹ پہ گئے، سخت ناراض ہو گئے، غصے دی وجہ دے نال آپ دا رنگ بھی سرخ ہو گیا، غصے دی وجہ دے نال آپ دے جسم تے کپ کپی تاری ہو گئی۔ فرمایا اے میرے صحابی تو کہنا ہے کہ مینوں سجدہ کیتا جاوے، اگر رب تو سوا کسے ہور نو سجدہ جائز ہوندا پھر میں عورت نو حکم دیندا، بیوی نو حکم دیندا کہ وہ اپنے خاوند نو سجدہ کرے، لیکن میری شریعت دے اندر کوئی بیوی اپنے خاوند نو سجدہ بولو خاوند نو سجدہ، کوئی شاگرد اپنے استاد نو سجدہ نہیں کر سکتا، کوئی مرید اپنے پیر نو سجدہ نہیں کر سکتا تے کوئی امتی اپنے نبی نو سجدہ نہیں کر سکتا۔ اور جدو نبی نو سجدہ نہیں ہو سکتا تے قبر نو سجدہ کیویں ہو سکتا ہے؟ کسے قبر نو، کسے دربار نو، کسے مزار نو اور کسے پتھر نو، کسے بھی درخت نو اور کسے بھی جانور نو سجدہ نہیں ہو سکتا۔ امام الانبیاء سید الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ جدوں دنیا چو رخصت ہون لگے، پردہ پوشی فرمان لگے، کلو نفس ذائقۃ الموت والا قانون جدوں میرے آقا علیہ السلام تے نافذ ہون لگیا، آپ نے اپنا سر مبارک حضرت عائشہ دی گود وچ رکھیا ہویا ہے اور حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے دل دا ٹکڑا، میرے نبی دیاں اکھاں دا نور، میرے نبی دے دل دا سرور، میرے نبی دی سب تو پیاری تے لاڈلی چھوٹی صاحبزادی حضرت سیدہ فاطمہ الزہرا میرے نبی دے قدماں نو دبا رہی ہے اور آپ نے اپنا سر مبارک حضرت عائشہ دی گود وچ رکھیا۔ اج بعض مغرب زدہ عورتاں، یہود و نصارہ دیاں پٹھو عورتاں ٹی وی تے آ کے کہندیاں لو جی اسلام نے عورت پر بڑی پابندی لگا دی، عورت کو آزادی نہیں دی جا رہی۔ اللہ فرماتے ہیں اے عورت میری خدائی میں جو سب سے زیادہ قیمتی خزانہ تھا، میری خدائی میں جو سب سے زیادہ اعلیٰ نفیس اکمل اجمل افضل اور انور جو نبوت والا موتی تھا وہ جب دنیا میں آیا تو عورت کی گود تھی، جب دنیا سے گیا تو پھر بھی عورت کی گود تھی۔ یہ عورت کا کتنا مقام ہے۔ میرے محبوب علیہ السلام جے سیدہ آمنہ دی گود وچ آئے تے آمنہ شان والی
اس گود تو میں لکھاں گوداں نو قربان کر دیواں جس گود دے اندر آمینہ دا چن آیا۔ میرے محبوب علیہ السلام حلیمہ دی گود وچ آئے تے حلیمہ شان والی تے حضرت شیمہ دیاں بازوਆਂ دے اندر آ کے جدوں لوریاں لیاں تے حضرت شیمہ بھی شان والی۔ پر ایک اور گل سنو، جدوں آمینہ دی گود وچ آئے ادو میرے نبی محمد بن عبداللہ سی، اور جدوں حضرت حلیمہ دی گود وچ آئے ادو بھی محمد بن عبداللہ سی، جدوں شیمہ دی چولی دے اندر آئے ادو بھی محمد بن عبداللہ سی۔ پر کی مقام ہوئے گا حضرت عائشہ صدیقہ دا، کی مقام ہوئے گا ابو بکر صدیق دا؟ غار ہیرا غار ثور دے اندر میرے آقا علیہ السلام جدوں ابو بکر دی گود وچ آئے، وفات والی رات جدوں حضرت عائشہ دی گود وچ آئے، اس ویلے میرے نبی محمد بن عبداللہ نہیں بلکہ محمد الرسول اللہ سن۔ جدوں محمد بن عبداللہ سی ادوں گود وچ آئے تے وہ گود شان والی، تے جدوں محمد رسول اللہ بن گئے اس ویلے جس گود دے اندر آئے وہ گوداں کنیاں شاناں والیاں ہوندیاں۔ خیر میں عرض کر لیا سا میرے آقا علیہ السلام نے اپنا مبارک سر حضرت عائشہ دی گود وچ رکھے آئے، اے عائشہ تو کنیاں قسمتاں والی، تو کنیاں پاگاں والی، تو کنیاں نصیباں والی، تو کنیاں شاناں والی، اج تیری چولی دے اندر آمینہ دا لال آ گیا، اج تیری چولی دے اندر عبداللہ دا لخت جگر آ گیا، اج تیری چولی دے اندر مقصود کائنات آ گیا، آج تیری چولی دے اندر شمس و ضحیٰ تے بدر و دجا آ گیا۔ اے عائشہ تیری گود دے اندر صرف آمینہ دا چن نہیں آیا بلکہ اللہ دے قرآن دیاں آیتاں آ گئیاں نے۔ اللہ دے قرآن دیاں آیتاں حضرت عائشہ دی گود وچ آ گئیاں، کیونکہ میرے نبی دا چہرہ صرف چہرہ نہیں بلکہ والضحیٰ والی آیت ہے۔ میرے نبی دیاں زلفاں صرف زلفاں نہیں واللیل اذا سجا والیاں آیتاں نے۔ حضرت عائشہ دی گود وچ سر رکھیا ہویا ہے آخری وقت، تے میرے نبی نے عائشہ والی اشارہ کیتا کہ اے عائشہ جی میرے سرتاج، فرمایا اپنے کن ذرا میرے لباں دے قریب کر، میں تے دنیا چو جا رہا ماں پر میں جاندہ جاندہ اپنی امت نو تیرے واسطے دے نال ایک میسج دیندہ جاواں، ایک پیغام دیندہ جاواں۔ حضرت سیدہ عائشہ نے اپنے کن میرے آقا دیاں لباں دے قریب کیتے تے میرے محبوب نے فرمایا عائشہ لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدہ۔ عیسائیاں تے یہودیاں تے اللہ دی لعنت ہوئے جنہاں نے اپنے اپنے نبیاں دیا قبرانو سجدہ گاہ بنا لیا۔ تے لہذا میری امت نے پیغام دینا ہے کہ عیسائیاں تے یہودیاں نے اتخذوا قبور انبیائہم مساجدہ، اپنے نبیاں دیا قبرانو سجدہ گاہ بنا لیا، تے کتے میری قبر نو سجدہ گاہ نہ بنا لینا۔ اور پھر آقا نے دعا منگی اللہم لا تجعل فی قبری وثن یعبد، یا اللہ میں تیرے دربار دے اندر دعا منگنا وا کہ جویں پہلے نبیاں دیاں قبرانو لوکاں نے سجدہ گاہ بنا لیا، اے میری قبر نو سجدہ گاہ نہ بناویں، میری قبر نو شرک دا اڈا نہ بنا دیویں، یا اللہ اے میری قبر دی تو حفاظت کری، میں بھی ہوں تیرے حوالے تے میرا روزہ بھی تیرے حوالے۔ ان جیڑی قبر اللہ دے حوالے ہو جائے اتھے کیویں شرک ہو سکتا ہے، اتھے کیویں سجدے ہو سکتے ہیں۔ خیر عرض تے میں کر رہا سا
اللہ پاک نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ اوے کائنات والیو، اللہ دا پہلا فیصلہ ہے کہ مینوں مننا ہے تے کلے نوں مننا ہے، میں کلا واں، میرے نال کوئی شریک نہیں، میری مشکل کشائی دے اندر بھی کوئی شریک نہیں، میری حاجت روائی دے اندر بھی کوئی شریک نہیں، میری عبادت دے اندر بھی کوئی شریک نہیں، اے نظر و نیازاں دے اندر بھی کوئی شریک نہیں، رکوع والی عبادت وچ بھی کوئی شریک نہیں، اور قیام والی عبادت دے اندر میرا کوئی شریک نہیں۔ اے میرا پہلا فیصلہ۔ تے دوجا فیصلہ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ پہلا فیصلہ رب دا عبادت کرنی ہے تو صرف میری کرنی ہے، تے دوجا فیصلہ ماں باپ نال چنگا سلوک کرنا ہے، ماں باپ دا ادب کرنا ہے، احترام کرنا ہے۔ ایک ایڑا باپ جیڑا جنت دا دروازہ، آقا نے فرمایا یہ جڑا باپ ہے نا، یہ اتنا اچا مقام ہے، جنت دا دروازہ ہے۔ ایک ایڑا باپ کدی سوچیا کر جدو تو چھوٹا جا سی، نکا جا، تینوں نک صاف کرن دا بھی ول نہیں سی آندا، تینوں بیٹھن دا ول بھی نہیں سی آندا، تینوں تے ٹرن دا ول بھی نہیں سی آندا، تینوں تے کچھی پان دا ول بھی نہیں سی آندا۔ اے تیرا باپ تیرے واسطے مزدوریاں کردا رہا، دیہاڑیاں کردا رہا، سڑکاں تے روڑیاں کٹدا رہا، تیرا باپ تیرے واسطے ریڑیاں لاندا رہا، اور فیکٹریاں دے اندر، کارخانیاں دے اندر، ملاں دے اندر تیرے واسطے مزدوریاں کردا رہا، ملازمتاں کردا رہا، سخت سردی دے موسم دے اندر، اور پھر جدو گرمی دا موسم آیا انہیں گرمی دی پرواہ نہیں کیتی، انہیں سردی دی پرواہ نہیں کیتی، انہیں تند دی پرواہ نہیں کیتی۔ تیرا باپ تیرے واسطے کھیتی باڑی کردا رہا، فصلاں وچ جا کے محنتاں تے مزدوریاں کردا رہا، اور جدو تو بچہ سی تیرا باپ تیری تعلیم و تربیت واسطے اور تیریاں فیساں دے واسطے انتظام کردا رہا، تیری وردی دے واسطے، تیرے یونیفارم دے واسطے انہیں بڑے انتظام کیتے۔ پھر جدو تیرے تے کوئی مصیبت آندی سی، کوئی دکھ تے تکلیف آندا سی، تینوں اٹھا کے ڈاکٹراں دے کول جاندا سی، حکیماں دے کول جاندا سی۔ تیرے باپ نے تیرے واسطے بڑیاں محنتاں کیتیاں، ہن تو وڈا ہو گیا ہے تے میں فیصلہ کر چھڈیا جے کہ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اپنے ماں باپ دا ادب کر، اپنے ماں باپ دا احترام کر۔ اگے اللہ نے فرمایا کہ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف۔ اے میرے بندیا، ہن تو جوان ہو گیا ہے، ہن تیرے تے جوانی آ گئی ہے، تیرے ماں باپ بڈھے تے ضعیف ہو گئے نے، انہاں دیاں ہڈیاں بھی کمزور، انہاں دے اعضاء بھی کمزور ہو گئے، انہاں دے اعصاب جواب دے گئے نے۔ جدوں تو چھوٹا سی انہاں نے کمائی کر کے تینوں کھلایا، ہن تو کما تے انہاں نوں کھلا۔ ہن انہاں تے بڑھاپا ہے، تیرے تے جوانی ہے، ہن تو کما تے انہاں نوں کھلا۔ ماں دی محبت ویکھو، ماں دی شفقت ویکھو، ماں دا پیار تے ویکھو۔ سخت سردی دے موسم دے اندر اے چھوٹا بچہ بیڈ تے پیشاب کر دیندا ہے، بسترے تے پیشاب کر دیندا ہے، بسترا گلا ہو گیا۔ ماں دی محبت دے ویکھو، ماں اس گلی جگہ تے آپ سو جاندی ہے تے سکی جگہ تے اپنے بچے نو لٹا دیندی ہے تاکہ میرے بچے نو کسے قسم دی سردی نہ لگے، تے جدوں بچہ بیمار ہو جاوے تڑپے، بچے دی
تڑپ ویکھ کے ماں دا دل بھی تڑپ جاندا جے۔ ماں اپنے بچے نو اٹھا کے مولویاں دے کول جاندی ہے کہ حضرت جی اے دیکھو میرا بچہ بخار دی وجہ نال تپدا پیا جے، بخار دی وجہ دے نال تڑپدا پیا جے، کوئی دم کر دیو، کوئی تعویذ دے دیو۔ کدی ڈاکٹراں دے کول جاندی ہے کہ ڈاکٹر صاحب کوئی اچھی جی دوائی دے دیو، کوئی بہترین قسم دیاں پڑیاں دے دیو۔ حکیمہ کول بھی جاندی ہے، ڈاکٹراں کول بھی جاندی ہے۔ جدوں ڈاکٹراں والوں جواب ہو گیا، جدوں حکیمہ والوں جواب ہو گیا، جدوں مولویاں تے پیراں والوں جواب ہو گیا، پھر اے ماں تہجد دے ویلے او دے دروازے تے آندی ہے جی دا دروازہ کدی بند نہیں ہوندا، اللہ دے دروازے تے آندی ہے، سجدے تے پہ جاندی ہے، اکھاں چوں آنسو بہا کے اے ماں پھر رو کے کہندی ہے وڈیاں مہراں اوے والے اسائیاں، وڈیاں مہراں، میرا میں ہوندا مہربانیاں تے ساری مہربانی رب دی ہے نا، سارا کرم ہی ہودا ہے۔ یہ سب تمہارا کرم ہے یا رب، یہ سب تمہارا کرم ہے یا رب، کہ بات اب تک بنی ہوئی ہے۔ ماں سجدے دے اندر پہ کے اللہ دی بارگاہ دے اندر اپنی اکھاں چوں آنسو بہا کے طلب دا دامن پھیلا کے رو کے کہندی ہے وڈیاں مہراں اے والے اسائیاں تے رب غریب نوازا، اپنے فضل و کرم تھی کھولی تو رحمت دا دروازہ۔ ماں سجدے دے اندر رو کے کہندی ہے یا اللہ اے میرا بچہ بیمار ہے، میرا بیٹا بیماری دی وجہ نال تڑپدا پیا جے، میں مولویاں دے کول بھی گئی، تعویذاں نے بھی کم نہیں کیتا، دواں نے بھی کم نہیں کیتا، میں ڈاکٹراں دے کول گئی کسے دوائی نے اثر نہیں کیتا، میں حکیماں دے کول بھی گئی ہاں کسے پڑی نے اثر نہیں کیتا، یا اللہ ہن میں تیرے در تے آئی ہیں، کیوں جڑا تیرے دروازے تے آوے وہ کدی بھی خالی ہاتھ واپس نہیں جاندا۔ ہن میں تیرے دروازے تے آ کے رو کے اکھاں چوں آنسو بہا کے کہنیاں یا اللہ تیرے کول تے شفاواں دے سارے خزانے موجود نے، اے میرے بیٹے نو شفا دے، اے میرے پروردگار، اے جنیاں تکلیفاں تے پریشانیاں میرے بیٹے نو آنیاں نے وہ ساریاں پریشانیاں میرے وجود دے آ جان، یا اللہ میں پھواں میرے پھاوے ٹکڑے ٹکڑے ہو جان، میرا جسم پاوے قیمہ قیمہ ہو جائے، میں نو پاوے اگ دے اندر جلا دیتا جائے، پر اے میرا چھوٹا جیا جیرا لالے یا اللہ اے دا وال بھی ونگا نہ ہوئے۔ ماں تہجد ویلے دعاواں منگ دی میرے سجنا ماں دی قدر کریا کر، ماں دا دل نہ دکھایا کر، اے ماں نو پریشان نہ کریا کر، ماں نو چڑکیا نہ کر، اے ماں دے اگے اف بھی نہ کریا کر، اونا کو نہ پچھو نہ، اے آج جنہ دیاں ماں کوئی نہیں، پچھو نہ اونا دے دلاتے کہ میں خنجر چل دینے، جنہ دیاں ماں قبر دے مہمان بن گئیاں، اونا یتیمہ کلوں پچھو جڑے گلیاں تے بازاراں دے اندر رول دینے، اونا یتیمہ نو پچھو جڑے ماں والوں بے سہارا ہو چکے نے، پوچھ یتیمہ اوے کولو لوگ ماں پیو باج یتیمہ تائی، ماں پیو باج یتیمہ تائی، تے کوئی نہیں انہوں پوچھ دا کتھوں آمن اوے ماں پیاریاں جو بھج سینے نل لاون، ماں پیو پیارا خائے ہوئے لوگو چھڑ جاوے جنانو، وسدا ملک تمامی دسدا تے قبرستان اونانو۔
انہاں یتیماں نوں پوچھو جنہاں دے ماں باپ اج دنیا چوں انہاں کولوں جدا ہو کے تے قبراں تے مہمان بن گئے نے کہ انہاں دے دلاں تے کیویں چھریاں چلدیاں نے۔ اس واسطے ماں دی خدمت کر کے ماں دا ادب کر کے انہاں دیاں دعاواں منگیا کرو، کیونکہ ماں جدے حق وچ دعا منگ دے وے نا او دا بیڑا پار ہو جاتا ہے۔ ماں دے کولوں دعاواں لے کے اپنیاں قسمتاں نوں جگایا کرو، اوے ماں دے کولوں دعاواں لے کے اپنیاں مقدراں نوں رنگ لایا کرو، کیونکہ ماں دی جڑی دعا ہوندی ہے اے دعا نہیں بلکہ جنت دی ہوا ہوندی ہے۔ اے ماں دی دعا تے بڑے بڑے غوث تے کتب تے ابدال بنا دیندی ہے۔ اے ماں دی دعا بابا فرید بنا دیندی ہے، ماں دی دعا با یزید بستامی بنا دیندی ہے، ماں دی دعا علی حجویری بنا دیندی ہے، ماں دی دعا احمد علی لاہوری نو امام الاولیاء بنا دیندی ہے، ماں دی دعا عطا اللہ شاہ بخاری نو امیر شریعت بنا دیندی ہے، ماں دی دعا غلام اللہ خان نو شیخ القرآن بنا دیندی ہے، ماں دی دعا مفتی محمود نو مفکر اسلام بنا دیندی ہے، وہ ماں دی دعا بڑے بڑے غوث تے کتب تے ابدال بنا دیندی ہے۔ ماں دی خدمت کر کے ماں کولو دعاواں لیا کرو تاکہ تھوڑے مقدر جاگ پین۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ اصل چینہ دا نام سی حضرت اسماعیل، انی شان والے انی عظمتاں والے کہ 7275 حدیثاں اپنے ہاتھ نہ لکھیاں تے لکھیاں کس انداز نال؟ پہلے غسل کر دینے، پاکیزہ لباس پہن دینے اور اپنے آپ نو خوشبوواں دے نال معطر کر کے پھر درود شریف پڑھ کے قلم تے کاغذ لیندے نے، پھر اس کاغذ تے درود شریف پڑھ کے حدیث لکھ دینے تے اپنے کول پانی دا برتن بھی رکھ دینے، جدو حدیث لکھ لیندے نے تے کاغذ نو اٹھا کے اس پانی دے اندر سٹ دیندے نے، پانی وچ رکھ دیندے نے تے اللہ دے اگے دعا کردے نے، یا اللہ اے حدیث اگر سچی ہے تے انہوں باقی رکھ، اور اگر خدا نہ خواستہ اے دے اندر کوئی شک تے شبہ ہے تے پھر اس کاغذ والی حدیث نو مٹا دے۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے اس انداز نال حدیث لکھی، اور جدوں ولادت ہوئی تے ولادت تو چند دن پہلے ہی انہاں دے باپ دا جنازہ اٹھ گیا۔ ماں نے جدوں اپنے بچے وال ویکھیا، بچہ بڑا سونا ہے، پر جدوں اکھاں وال ویکھیا تے اکھیاں وچ نور کوئی نہیں، روشنی کوئی نہیں، اکھاں تو نہ بینے۔ تے ماں تہجد دے ویلے اللہ دی بارگاہ وچ آئی، مصلی بچھا لیا، اللہ دی بارگاہ دے اندر عرض کر دیے، یا اللہ اے جڑا میرا بیٹا سونا جہا بیٹا تو میں نو دتا ہے، باپ دا سہارا تے کوئی نہیں، باپ دا جنازہ تے دے آن تو پہلے ہی اٹھ گیا سی، یا اللہ باپ دا سہارا بھی کوئی نہیں، باپ دا آسرا بھی کوئی نہیں، تے کر دے اندر غربت تے افلاس نے ڈیرے لائے ہوئے نے، بڑی غریبی تے بڑی پریشانی ہے، اے میرے پروردگار اے جڑا میرا بچہ ہے، اے دی خوبصورتی دے اندر شک کوئی نہیں، اے دے حسن دے اندر شک کوئی نہیں، اے دے جمال دے اندر شک کوئی نہیں، اے دی دلکشی دے اندر، اے دی جاذبیت دے اندر شک کوئی نہیں، پر اے دیاں اکھاں وچ نور کوئی نہیں، اے تے اکھاں تو نہ بینا ہے، میں جدوں اے دیاں اکھاں وال وینیاں میرے دل تے خنجر چل جاندے نے، میرے پیراں تھلوں زمین نکل جاندی ہے، یا اللہ میریاں اکھاں دے اگے اندھیرا چھا جاندا ہے، اے دیاں اکھاں ویکھ کے میں بڑی پریشان ہاں، بڑی بے قرار تے بڑی بے تاب ہاں، اے میرے پروردگار اج میں
میں تیرے دربار دے اندر اس پتر واسطے دعا پئی منگ دیاں کہ میرے بڑھاپے دے اندر سہارا کون بنے گا، کیونکہ جدو بڑھاپا آ جائے پھر جسم دے سارے اعضاء کمزور ہو جاندے ہیں۔ بڑھاپا ایک چیز ہی ایسی ہے، وہ کسی نے لکھا ہے نا، گئی جوانی آیا بڑھاپا، او گئی جوانی تے آیا بڑھاپا، تے جاگ پیاں سب پیڑاں، ہن کی کرن محمد بخشا سنڈ جوین حریراں۔ یا اللہ بڑھاپا دے بڑا ہی اوکھا ہوندا ہے، اے بڑھاپے دے اندر میرا کیویں سہارا بنے گا، اے تے آپ گلیاں دے اندر رول جائے گا، اے تے ٹھوکراں کھاندا پھرے گا، کیونکہ دیاں اکھاں وچ نور نہیں۔ اج میں تیری بارگاہ دے اندر دعا کرنیاں، اے میرے پروردگار، جے تو چرندیاں پرندیاں تے درندیاں نو، جے تو جانوراں نو اکھاں دے سکدا ہے تے میرے پتر نو اکھاں کیوں نہیں دے سکدا؟ تے ماں دی دعا تے پھر جنت دی ہوا ہوندی ہے نا، ماں دی دعا بڑی اکثیر ہوندی ہے۔ دعا منگی کہ یا اللہ میری اکھاں نو بینائی عطا کر، اللہ فرما دے ہون گے اے بخاری دی والدہ تو فکر نہ کر، تو میرے کولوں منگی ہے بینائی تے میں اینوں بینائی بھی دیواں گا تے میں اینوں بخاری شریف دی لکھوائی بھی دیواں گا، اے بخاری بھی لکھے گا، اور پھر قرآن تو بعد ساری دنیا دے اندر اے بخاری دا درجہ ہوئے گا، بخاری شریف دا مقام ہوئے گا، تے جدوں دنیا جو جائے گا 3 لاکھ دا مجمع اے دا جنازہ پڑھدا نظر آئے گا۔ حضرت امام بخاری دی والدہ نے دعا منگی تے چار پائی تے آ کے لیٹ گئی، جدو لیٹی ہے تے خواب دے اندر حضرت ابراہیم علیہ السلام دی زیارت نصیب ہو گئی۔ حضرت ابراہیم علیہ السلام آئے نے، آ کے انہاں دی والدہ دے سر تے شفقت والا ہاتھ رکھیا اور فرماندے نے اے بخاری دی والدہ تو فکر نہ کر، تو رب دے کولوں اس بچے واسطے بینائی منگیے، اللہ پاک نے تیرا رونا بھی قبول کر لیا، تیریاں دعاواں بھی قبول کر لیاں، تیری تڑپ بھی قبول کر لئی، تیرا سجدہ بھی قبول کر لیا، تو فکر نہ کر، ہن جلدی دے نال اٹھ کے اپنے بچے دیاں اکھاں وال ویکھنا تیرا کم میں، بینائی عطا کر دینا میرے رب دا کم میں۔ اٹھیاں پنگوڑے وال گئیاں، بچے وال ویکھیا، بچہ مسکرا رہا ہے تے اکھاں دے اندر نور چمکدا پیا ہے، ایسے واسطے کہندے نے ماں دی دعا جنت دی ہوا۔ ایک اور اللہ دے ولی حضرت بختیار کاکی رحمت اللہ علیہ، یہ بھی بہت بڑے اللہ تعالیٰ دے ولی نے، جدوں انہاں دی عمر 5 سال دی ہوئی، جدوں مسجد دے اندر آن جان والے ہو گئے، ماں اپنے بیٹے نو وصیت پئی کر دی ہے، نصیحت کر رہی ہے کہ بیٹا آوارہ منڈیاں دے نال گلیاں تے بازاراں دے اندر نہ پھریا کر، تاش نہ کھیلیا کر، بسنت نہ منایا کر، اے جڑے لوگ عیاشی تے فحاشی والے نے انہاں دے کول نہ جایا کر۔ امی پھر میں کی کراں؟ بیٹا تو نماز پڑھیا کر، مسجد دے اندر جایا کر، قرآن دی تلاوت کریا کر تے نماز پڑھیا کر۔ بیٹے نے عرض کی تھی اماں جے میں نماز پڑھاں گا پھر مینوں کی ملے گا؟ تے ماں کہندی ہے بیٹا جدو تو نماز پڑھ کے واپس آویں گا نا تینوں دیسی گھیو دا گرم گرم تازہ تازہ پروٹھا ملے گا۔ دیسی گھیو دا پروٹھا بھی بڑی نعمت ہے آج کل دے دور سے۔ اے ماں اپنے بیٹے کی تربیت کر رہی ہے۔ یہی وہ مائیں تھیں جن کی گود میں اسلام پلتا تھا،
یہی وہ مائیں کہ جن کی گود میں اسلام پلتا تھا اور انسان نور کے سانچے میں ڈھلتا تھا۔ اوے ماں چنگی ہوئے تے بیٹا وقت دا ولی بن جاندا ہے، ماں چنگی ہوئے تے بیٹا وقت دا غوث تے قطب بن جاندا ہے۔ فرمایا بیٹا تو نماز پڑھن جایا کر، تینوں رب دیسی کیوں دا پروٹھا عطا کرے گا۔ اے نماز پڑھن واسطے جاندے نے، ماں روزانہ پچھوں دیسی کیوں دا پروٹھا پکا کے الماری وچ رکھ دیندی ہے۔ اے نماز پڑھ کے آئے، اماں جی کتھے پروٹھا؟ فرمایا بیٹا الماری کھول، رب تینوں آپے دے دے گا۔ الماری کھولی تے خوشبودار پروٹھا مل گیا۔ یہ روزانہ جاندے نے نماز پڑھن واسطے، جدو واپس آندے نے پروٹھا مل جاندہ ہے۔ ایک دن انہاں دی والدہ دور سفر تے چلی گئی، ادھروں حضرت بختیار کاکی نماز پڑھن چلے گئے صبح دی۔ ماں دے دل وچ خیال آیا کہ مولا سفر بڑا دور ہے، میں مجبور وہاں، میں اتھے پہنچ نہیں سکتی، میں تے دور وہاں پر تو تے دور نہیں۔ یا اللہ میں دور بھی ہاں، مجبور بھی ہاں، پر تو تے دور نہیں نا، تو تے اعلان کیتا ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ اُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اللہ فرمانے میرے او بندے ہو ادعونی، مینوں پکارو۔ پکار کنوں؟ صرف اللہ دی پکار، اللہ تو سوا کسی ہور دی پکار نہیں۔ اللہ دا قرآن کہندے ادعونی، بس مینوں بلاؤ، مینوں پکارو۔ گھر دے اندر ہوو تے تا مینوں پکارو، میں تھوڑی دعا سننا۔ باہر ہو تے تا مینوں پکارو، جنگل دے اندر ہوو یا شہراں دے اندر ہوو، قصبیاں دے اندر ہوو یا پنڈاں دے اندر ہوو، مشرق یا مغرب یا شمال یا جنوب وچ ہوو، یا رات دی تاریکی دے اندر یا دن دے اجالے دے اندر، بس مینوں پکارو، میں تھوڑی پکار سناں گا۔ پاویں مینوں کشتی دے اندر بیٹھ کے پکارو پھر بھی میں تھوڑی فریاد سناں گا، پاویں مچھلی دے پیٹ دے اندر حضرت یونس مینوں پکارو، میں تاں بھی تھوڑی پکار سناں گا۔ اگ دے اندر حضرت ابراہیم وانگو مینوں پکارو، میں تھوڑی پکار سناں گا۔ اور بیماری دے اندر حضرت ایوب علیہ السلام وانگو مینوں پکارو، میں تھوڑی پکار نو سناں گا۔ حضرت بختیار کاکی دی والدہ کہندی ہے یا اللہ تیرا اعلان ہے کہ مینوں پکارو، ہن میں تینوں پکار کے کہنی ہاں کہ رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا، جے ایک قطرہ تو بخشے مینوں تے کم بن جاندئی میرا۔ یا اللہ جے تو بی بی مریم واسطے بغیر موسم تو پھلاں دا انتظام کر سکتا ہے تے میرے بیٹے واسطے دیسی گھیو دے پروٹھے دا انتظام کیوں نہیں کر سکتا؟ میں پردیش دے اندر ہاں، میں مجبور ہاں، میں پیدل بھی نہیں جا سکتی، سواری تے بھی نہیں جا سکتی، تے ہن میں تیرے دربار میں دعا کرنی ہاں کہ میرا بیٹا نماز پڑھن واسطے گیا ہوئے گا، جے انہوں پروٹھا نہ ملیا تے تیرے تے یقین اٹھ جائے گا۔ میں جو کچھ بھی کرنی ہاں یا اللہ صرف انہوں نمازی بنان واسطے تے تیری رضا واسطے کرنی ہاں، اس واسطے اج میں تیرے دربار میں دعا منگنی ہاں کہ میرے بیٹے دے واسطے بھی دیسی گھیو دے پروٹھے دا انتظام کر۔ ادھروں ماں نے دعا منگی، ادھروں نماز پڑھ کے جدو واپس آئے الماری کھولی دیکھیا پہلے تو بھی زیادہ خوشبودار، پہلے تو بھی زیادہ لذیذ، پہلے تو بھی زیادہ مزیدار پروٹھا مل گیا، کیونکہ ماں دی دعا یہ جنت دی ہوا ہوندی ہے۔ ماں واپس آئی، آندیا سارا اپنے بیٹے نے پوچھا بیٹا پروٹھا مل گیا سی؟ عرض کی اماں جڑے پہلے پروٹھے ملتے سن نا انہاں تے اتنا مزہ نہیں آتا سی، اتنا سرور، اتنا کیف تے اتنا لطف نہیں آتا سی جیڑا مزہ مینوں اج والے پروٹھے وچ آیا ہے۔
تے ماں دا مقام بڑا اچھا ہے۔ اللہ فرماتے ہیں وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اے لوگو تھوڑے رب نے دو فیصلے کیتے نے۔ پہلا فیصلہ اللہ تو سوا کسے دی پوجا نہیں کرنی، اللہ تو سوا کسے نو سجدہ نہیں کرنا، اللہ تو سوا کسے دی پکار نہیں کرنی۔ اللہ ہی علام الغیوب ہے، اللہ ہی معبود ہے، اللہ ہی مسجود ہے، اللہ ہی ہر جگہ موجود ہے۔ تے دوسرا میرا فیصلہ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے ماں باپ دے نال اچھا سلوک کرنا ہے۔ اللہ تعالیٰ بھی سانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا